آقا فرماندے نے جڑا بندہ ٹھہر ٹھہر کے رب دا ذکر کر داوے او لوگو ذکر جیڑا وے اترلا ہوندا جے اللہ دے سامنے تو کہہ رہا میں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اترلا وے اور رحمان اسی او دے در دے محتاج تے منگتے ہیں او چاہوے تے قبول کرے او چاہوے تے رحمت دے دروازے کھولے او چاہوے تے اولاد دے او سا بار بار رب دے کھولو منگنا چاہیے آمدہ حضرت جی ساری زندگی میں ذکر کر دیاں گزاریے میں 100 دفعہ بھی پڑھے فائدہ نہیں ہویا میرے ابیرہ رب دا ذکر اللہ دا ذکر تداب دے اندر بھی کریا کر اور جڑا ذکر میرے مصطفیٰ نے دسے آوے کہ انہوں کسرت دے نال پڑھیا جاوے اور کسرت دے اندر اے نہ ہووے ذکر کر دیاں تیرے دل دیاں گلاں پوریاں نہ ہوون تے رب دا ذکر چھڑ دیتا جاوے اور نانا مسلمانوں کثیر تعداد دے نال ذکر کریا کر آکھیا بالا ذکر اللہ اکبر اللہ دا ذکر سب تو بڑا دے اللہ دیاں رحمتاں اس بندے واسطے اور فلا پان والا بندہ کون ہے فرمایا بذکر اللہ کثیر اللہ لعلکم تفلحون فرمایا بندہ فلا پان والا ہوئے جڑا ذکر رب دا کثیر تعداد دے اندر پڑھ داوے میرے ابیرہ کچھ کلمے ایسے نے جنہ دے بارے میرے آقا فرمان دینے انہوں کسرت دے نال پڑھیا کرونا کئی کلمے آمدی تعداد میرے نبی نے دسیے میرے ابیرہ سنیا جدرہ محبت نال میرے پاک پیغمبر آمین آمد لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے مسلمانوں کس بندے نو اپنے دشمن دا ڈر ہوئے اے کوئی بندہ مخالفت کرنے والا ہوئے کوئی بندہ نقصان دی آڑ اندر ہوئے اے پریشانیاں دے اندر تینوں مبتلا کر دے وے آقا فرمان دینے جیڑا بندہ 3 دفعہ ایک کلمہ پڑھ لیندہ وے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم فرمایا اللہ پاک اس دشمن دے وار کولو محفوظ فرما لیندے نے آج بڑے بڑے دشمن زندگی دے اندر پیدا ہو جاندے رے بڑے بڑے نقصان پہنچان والے بڑے بڑے حسد کرنے والے بڑے بڑے بغض رکھن والے اینا دشمنان دے اوپر ہے بھی دیجے اے دعا نبی پاک نے دسیا ذکر یاد کر کے پڑھے آجے اللہم انا نجعلکا فی نحورہم ونعوذ بکا من شرورہم فرمایا جڑا پڑھ داوے اللہ پاک اس بندے نو شیطان دے شر تو بچا لیندہ دے اور دشمن دے وار کولوں بچا لیندہ دے غلط لوگاں دے کولوں بچا لیندہ دے میرے ابیرہ جدوں رب دا بندہ ذکر کرنے والا پھر او دی زبان عبارہ نہیں جے ہوندی کئی بندے ایسے نے رب دا ذکر بھی کر دینے چگلیاں بھی کر دینے ذکر بھی کر دینے حسد بھی رکھ دینے ذکر بھی کر دینے پروپوگنڈا بھی کر دینے ذکر بھی کر دینے لوگاں دے خلاف بھی بول دینے ذکر بھی کر دینے تے لوگاں دے خلاف بڑیاں بڑیاں سازشاں بھی کر دینے اور نانا مسلمان اپنی زبان تے رب دا ذکر لے کے آیا کر رب دا ذکر انج اللہ دا ذکر کیتے فائدہ کوئی نہیں ہوندہ جدو تک تیرا دل صاف نہ ہوئے جدو تک تیرے دل دے اندروں حسد نہ نکل جاوے جدو تک تیرے دل دے اندروں بغض نہ نکل جاوے اے جڑا ذکر ہے نا رب دا اللہ پاک نے اے دے اندر بڑیاں آسانیاں رکھیاں نے اے مومن بندہ جدو رب دیاں تعریفاں کر داوے اللہ ذکر دی بجا تو بڑیاں بڑیاں پریشانیاں تو بچا لیندہ رے رب دی قسم جڑا بندہ اپنی زندگی دے اندر صبح شام دے اذکار نو پیدا کر لیندہ رے اللہ پاک اس بندے دے واسطے
رحمتاں دے دروازے کھول دیندا نے اللہ برکتاں دے دروازے کھول دیندا نے اے شیطانی حملہ او دے تے نہیں ہوندا جڑا بندہ رب دا ذکر کرنے والا وے اللہ پاک نے ذکر اندر شفا رکھی ہے اللہ نے اپنے ذکر اندر نور رکھیا وے اللہ نے اپنے ذکر اندر اللہ پاک نے سرور رکھیا وے اللہ رزق بھی دیندا ہے اللہ بندے نو شفا مامی عطا فرما دیندا ہے اس ذکر دی وجہ تو ازمائشاں اوندیاں نے رب دے سامنے آ کے اللہ دیاں تعریفاں کریا کر اللہ پاک دے سامنے اپنی ساریاں غلطیاں اللہ دے سامنے اپنے سارے معاملات رکھیا کر اور جڑا بندہ رب دا ذکر کر داوے اللہ اس بندے دیاں حفاظتاں بھی آ فرما لیندے نے اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی نو وکھیا جاوے میرے آقا علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہا فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا مکہ فتح ہویا وے تے میرے